تے خوبصورت حسین نظارے تے۔ دیکھنے چاہیے۔ بالکل۔ 14 اگست کا دن ہے، وطن عزیز پاکستان کی قدر کیجیے۔ اللہ پاک نے یہاں بے شمار نعمتیں عطا فرمائی ہیں۔ بالکل۔ یقیناً ہم بے قدرے لوگ ہیں، اس کی قدر نہیں کرتے۔ بالکل۔ ہم چھوٹوں کو، بڑوں کو، بوڑھوں کو، جوانوں کو اپنے وطن عزیز کی قدر کرنی چاہیے۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دی ویڈیو کرنی ہے آغاز۔ ویڈیو جناب، اج انشاءاللہ جا رہے ہاں واپسی۔ واپسی ساڈا پلان بنیا کہ اسی نا جائیے مونال ہوٹل، دامنِ کوہ، ڈائنو ویلی تے صبح گڈ مارننگ ٹو ناران۔ اس طرح اسی ناران بازار آ، راتی ناران سٹے کیتا سی۔ ایہہ ساڈے کمرے سن جناب۔ تے ہن سب دوست ریڈی ہو گئے نیں تے سب کہہ رہے نیں کہ جی سٹے جیہڑا کراں گے اوہ اج کراں گے مونال ہوٹل وچ جا کے لنچ کراں گے۔ ہاں جی، آپ سب کی کہنے نیں آپ مونال؟ بالکل جی بالکل، بارش آن والی ہے۔ اسی ایتھوں جھنجل چ نکلنا چاہندے ہاں تے اپنے علاقے جا کے اسلام آباد اوتھے رہنا، لنچ کراں گے انشاءاللہ، اللہ پاک دے فضل نال۔ سب ریڈی نیں جناب، بیگ بوگ لے کے۔ احمد صاحب، اوہ جناب اپنا بیگ ریڈی ہے، پرنا پرنا، موبائل وغیرہ چارج لگے ہوئے نیں سارے، دو تن شاپر ایہہ ریڈی نیں، ہر بندہ ریڈی ہے۔ احمد صاحب جناب پورے اے ریڈی ہو کے آ گئے جی، اپنے لگیج۔ ایہہ جی بھا جی، دوجا ولاگ وی شروع ادھر ہو گیا جی۔ لو جناب، فیر چلے آں جناب، سامان وغیرہ رکھنے گڈی چ۔ ایہہ نا میں کہیا اخروٹاں والی دکان تے، ڈرائی فروٹ والی دکان تے رکے آں۔ گھر دے واسطے چیز وغیرہ لے لئیے۔ 2 کلو اخروٹ لئے نیں اور کوشش کر رہے آں کہ انجیر وی لے لئیے۔ ماشاءاللہ بہت زبردست شاپ ہے۔ ایتھے ڈرائی فروٹ دی ہر چیز مل سکدی بآسانی۔ 2 کلو اخروٹ کروا لئے۔ 300۔ صبح بخیر ناران بازار، 14 اگست 2023، ناران بازار صبح ساڈی ہوئی ہے جناب۔ خوبصورت بازار ناران بازار، فی الحال خاموش، سب کوئی اپنے اندر سمیٹیا ہویا، ہوٹل سارے بند نیں، خاموش بازار۔ گڈ بائے ناران بازار، گڈ بائے، گڈ بائے ناران بازار، گڈ بائے۔ اسی جناب ناران بازار نوں چھڈ رہے ہاں تے اپنے اندر بہت سیاں یاداں سمیٹ کے لے کے جا رہے ہاں۔ ایہہ جی اسی جناب کاغان شہر پہنچ آئے آں۔ ناران توں نکل کے کاغان شہر اگے آندا ہے، کم و بیش کوئی 20-25 کلومیٹر دے فاصلے تے۔ بہت خوبصورت شہر ہے کاغان۔ جناب اخروٹاں دا درخت ہے تے حافظ صاحب تے غفور جناب اخروٹ جناب نے لاہے نیں۔ کیا بات ہے، چیک کرا جان جی، ایہہ کچے اخروٹ نہیں، ایہہ اخروٹ نہیں ہے۔ اخروٹ نیں سر۔ ایہہ اخروٹ نہیں ہے۔ جدوں ایہہ پکنا ہے نا، تے اوہدے طرح پھٹنا ہے۔ ایہہ نہیں اخروٹ۔ نہیں۔ اخروٹ نیں؟ اخروٹ نیں۔ اک توڑو بھلا پتہ لگے، انج کر چیرو بھلا پتہ لگے۔ اخروٹ ہے۔ ایہہ ویکھو، ایہدے اندر جیہڑی ہڈی آنی ہے۔ ہاں، اخروٹ ہی ہے، اخروٹ ہی ہے۔ من لو کسے غریب بندے دی۔ ایہہ اسی جناب ٹی کرن لگے آں، جرے چھنو علاقہ۔ ٹھیک آ، اور چائے جناب آ گئی ہے۔ سٹاپ ہے۔ بہت زبردست ویو ہے جناب ایتھے۔ ہلکی جیہی آبشار وی بہہ رہی ہے۔ تیری آ گئی ہے۔ اوہ ہو گئی ہے۔ پہلے ڈگ جانا آن کر کے۔ لے لے یار، لے، گوئی ہو جا۔ جناب، راتی اسی جھونا بھریا سی۔ جھونے والے کیا پٹھان کی لین چل گیا؟ ناران کاغان توں۔ تے اج ساڈی بھرائی ہے جناب منسیرے، اج توں بنیاں 86۔ پہلے شوگرام دی چڑھائی ہے۔ منشی صاحب نوں پچھو کی ریٹ آ ایہدا؟ کی؟ ہاں جی منشی صاحب، کی ریٹ ہے؟ نویں منڈی آئی دی کی ہے؟ 6000۔ نویں منڈی 6000 دی ہے۔ کلے دا۔ اج جناب تسی واڈھیاں وی کردے؟ 86 بھرنی جا کے متھوں، منسیرے توں 86 بھرنی جا کے۔ پہلے ناشتہ کر رہے آں۔ یار تھوڑی اج تتی پا، ٹھنڈی ہو گئی۔ امن۔ ہاں جی، کم پورا کرو۔ ایگزیکٹ بہت۔ بکین۔ ٹھیک اے۔ رانا صاحب۔ ہن جیندے احمد۔ نہیں ہونا، ایہناں دی چلائی جانی۔ اے نا۔ عمر۔ نجم۔ آہ پلیٹ جی ڈوب لگ۔ صاحب۔ اچھا۔ میں یاد ہے آندے نا سین ہویا۔ آ بیٹھے تے ہم، چاچا تفسیر بنان لگا۔ نجم نے ہن بسکٹ وچ ڈوب لے دا سی۔ ہن وچ ڈوب تے صحیح نہیں آنی، کڈھ کے انج کر چھڑیا۔ تفسیر بنے بسکٹ ڈگ۔ آ تاں بولیا نا وا۔ جے بسکٹ پھڑدے نہیں۔ آ بولن نہیں ہویا۔ مینوں بولن کی، سیب کھادا نا، اوہدے کم پاک رکھ۔ بھکھ لائی آ۔ کھانسی لگ گئی۔ اسی جناب چلے آں ہن شوگراں تے اپنی گڈی اسی پرے پارکنگ لا دتی آ۔ ہن اک لگے آں جیپ ہائر کرن، جیپ ہائر کرنے آں، جیپاں کافی ساری لگیاں ہوئیاں نیں۔ اوہ بورڈ لگیا شوگراں دا۔ اسی جانا چاہ رہے آں شوگراں اپر تے شوگراں جان واسطے اپنی گڈی چ کھڑنا مناسب نہیں۔ ہن اک جیپ ہائر کرنے آں، جیپ انشاءاللہ لے کے شوگراں جاواں گے اسی۔ جیپ جناب ہو گئی آ 8000 روپے ہائر۔ پہلے 7 کلومیٹر the track اے اپنا شوگراں اور 15 کلومیٹر the track اے سری پائے دا۔ اسی کوشش کراں گے پہلے شوگراں سٹے کریے، فیر سری پائے جائیے۔ ایہہ جیپ جناب ہو گئی آ، فرسٹ ٹور اے جناب ساڈا اس جیپ اتے، تے کوشش کرنے آں سفر بآسانی گزرے۔ لو جی، سری پائے the track شروع ہو گیا ماشاءاللہ۔ اسی اپنے ڈرائیور ہائر کیتے نیں ماشاءاللہ۔ بھا جی، کی نام اے اپنا؟ نعیم شاہ نام اے۔ نعیم شاہ نام اے جناب بھائی جان دا۔ بہت اچھے ڈرائیور نیں ماشاءاللہ۔ بہت خوش طبیعت دے مالک مزاج بندے نیں۔ اوہ کہہ رہے نیں جنا ٹائم تسی چاہو گے انشاءاللہ تہانوں اوتھے وزٹ کرا کے لیاواں گے۔ ٹھیک ہو گیا۔ فیر تاں 2 گھنٹے the time ہوندا اے، لیکن انشاءاللہ اسی 2 گھنٹے وچ ہی پرت کے واپس آواں گے۔ ٹھیک ہو گیا بھائی جان۔ پہلے فرسٹ سری پائے جاواں گے۔ پہلے سری پائے۔ نہیں، پہلے سری پائے، فیر تھلے شوگراں آواں گے۔ فیر سری آواں گے، فیر شوگراں آواں گے۔ ہاں، بہترین ہو گیا۔ آدھا گھنٹہ سری رکاں گے، آدھا گھنٹہ شوگراں، گھنٹہ پائے میں۔ ٹھیک ہو گیا۔ پہلے پائے جاواں گے، فیر سری، فیر شوگراں۔ زبردست۔ یہ سامنے آپ دیکھ رہے ہیں خیبر پختونخوا کے بہت بڑے بڑے اونچے اونچے پہاڑ اور خوبصورتی جو اللہ پاک نے، یہ اللہ پاک کا ایک انمول تحفہ ہے یہ پاکستان کو اور ایک خوبصورت عطا ہے۔ یہ ہم پہاڑی سلسلہ دیکھ سکتے ہیں، یہ نیچے سے نیچے رہتا جا رہا ہے اور ہم الحمدللہ اوپر سے اوپر جاتے جا رہے ہیں۔ ایہہ جناب بہت اک گھنا جنگل آ گیا تے رستہ بہت ٹٹیا ہویا۔ اسی بہت اچھا ڈسیژن لیا، جیہڑی گڈی اسی اپنی تھلے کھڑے کر کے جیپ ہائر کیتی اے اور جیپ تے اسی جا رہے نیں۔ بہت سارے لوکی اپنیاں گڈیاں لے کے آئے سن اتے، لیکن اوہ بہت زیادہ ذلیل و خوار ہو کے گڈیاں کھڑیاں کر کے تے جیپ ہائر کر رہے نیں۔ 7 کلومیٹر the track سی جیہڑا اسی ادھے گھنٹے وچ طے کیتا سی۔ شوگراں جناب اسی پہنچ آئے آں، لیکن پہلے اسی جاواں گے اتے پائے اور سری تے، فیر واپسی شوگراں آواں گے۔ ایہہ تسی ٹریک دیکھ لوو، کتنا ڈینجرس قسم the track اے جناب۔ روڈ دی جناب ایہہ کنڈیشن اے کہ سنگل روڈ اے، جدوں اگوں کوئی کراسنگ آندی اے تے جیہڑی تھلوں گڈی آندی اے، اوہ سائیڈ تے کھڑی کر کے دوسری گڈی نوں کراسنگ کرواندی اے۔ تے روڈ بہت ٹٹیا ہویا، سنگل ہویا اے۔ اس ویلے مقامی لوک اپنی مدد آپ جیہڑے کھڈے کھڈے نیں بارش نال اوہ زیادہ ہو جاندے نیں، اوہ مٹی پا کے تے بھردے نیں۔ اوہ سامنے جیپ اک کھڑی ہوئی دی اے، اوہ ساڈی وجہ رکی دی اے کہ میں ایہنوں رستہ دیواں تے اوہ اگے نکلے۔ لیکن ایہہ روڈ انتہا دا خستہ حالت اے جیہڑا سری پائے نوں جا رہیا شوگراں توں۔ سفر 100 کلومیٹر سے اوپر بنتا ہے، سفر ایسا ہے۔ ہاں، صحیح بات ہے۔ کلومیٹر ایسے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ادھر کو بھی دیکھ سکتے ہیں رنگروز۔ شکر الحمدللہ جناب، بہت ڈینجرس ٹریک طے کرن توں بعد اسی پج گئے آں سری تے۔ اوہ سامنے ٹریک نظر آ رہیا نا اپنا، اوہ ہے پائے۔ نیچے جو آپ کو نظر آ رہا ہے بلڈنگ، وہ جو ہے وہ شوگراں ہے۔ شوگراں اسی تھلے چھڈ آئے آں، ایہہ شوگراں ہے۔ بڑا ہی اک خطرناک ٹریک سی۔ رستے چ کجھ ویڈیو بنائی اے، کجھ نہیں بنا سکے۔ تے ایہہ جیپ جیہڑی سانوں لے کے، بہت اچھے ڈرائیور سن جیہڑے لے کے آئے نیں۔ تے اسی ایس ٹائم ناشتہ کرن واسطے رکے آں سری تے۔ سری تے ناشتہ کرن بعد فیر انشاءاللہ پائے طرف جیہڑا نیں اوہ روانہ ہوواں گے۔ رانا صاحب، دیکھو کہ ڈگ نہ جائیو کتے۔ ناشتہ جناب ریڈی ہو گیا تے اسی وی جناب ناشتہ ہن کر لئیے جی۔ ناشتے وچ کی کی اے سرکار؟ شکر الحمدللہ جناب، سیف ڈرائیور دے نال اسی پہنچ گئے آں پائے تے۔ سری تے اسی ناشتہ کیتا سی تے اسی ہن اتے پائے تے آ گئے آں۔ ٹھیک آ، اسی اوہ نیچے QI توں اپر چڑھے سی، اوہ نیچے توں۔ اور الحمدللہ بہت زبردست ایتھے منظر اے، ہلکی ہلکی ہوا چل رہی اے، ٹھنڈا موسم اے، بہت انجوائمنٹ کر رہے آں۔ ایہہ جناب گھوڑے لگے دے نیں، گھوڑے جناب اوہ اپر لے کے ٹریک تے جا رہے نیں۔ حامد اور حافظ تبصرہ کر رہے نیں کہ کتھے جایا جائے۔ ایہہ جناب پینگھ لگی اے، پینگھ دا مزہ وی لینے آں۔ ایہہ جناب اسی پائے دے اتے آں، ٹریک تہانوں وزٹ کروانے آں۔ ٹریک اوہ شوگران اے، ایہہ شوگران بھائی۔ تھوڑا جیہا اگے نا میدانی علاقہ اے، اوہدا پیدل ٹریک اے، اوہ انشاءاللہ اوتھے جا رہے آں، اوہ وی تہانوں علاقہ وزٹ کروانے آں۔ ساڈے نیں گیجٹ گم ہو گئے نیں جناب، ویڈیو شوٹ کرن والے۔ بہت میں تلاش کیتے نیں لیکن سانوں ملے نہیں۔ ایہہ دوست کدھر جا رہے نیں؟ ہیلو، کدھر؟ رانا صاحب۔ ایہہ جناب گھوڑے لگے نیں، ایہہ گھوڑے پیدل ٹریک کر کے اوس پوائنٹ تے جاندے نیں، ٹھیک اے۔ تے منڈے کہہ رہے نیں جی بہنا گھوڑیاں تے۔ ساڈے مڑے جناب بہہ گئے نیں گھوڑیاں اتے۔ سیالکوٹی مڑے۔ آہا، ٹی ڈی پی۔ حافظ صاحب، احمد، نجم احمد۔ وڈا کھوتا کولے بیٹھا نہیں۔ وڈا کھوتا کتھے آ؟ وڈا۔ جناب پیدل تر کے تھک گئے آں تے اسی ہن گھوڑے تے چلو بہن لگ گئے آں۔ میدانی علاقے چ جناب پج گئے آں۔ ایس جگہ نوں پاکستان دا سوئٹزرلینڈ قرار دتا گیا اے۔ ماشاءاللہ بہت زیادہ عوام ایتھے اپنا وزٹ کرن واسطے، پھرن ترن واسطے، گیم بلا جاری اے، کھان پکان جاری اے اور گھڑ سواری جاری اے، فوٹو شوٹ جاری اے اور ایہہ چھوٹا جیہا تالاب وی اے پانی والا۔ بہت سے لوک جناب ایتھے وزٹ کرن واسطے آئے ہوئے نیں۔ ساڈا فوٹو شوٹ جاری اے تے تسی دیکھ رہے او جناب، ہلکے ہلکے بلکہ بہت تیز بادل ایتھے چھائے ہوئے نیں۔ کیا بات اے، بہت زیادہ عوام ایس جگہ تے جناب پجی ہوئی اے۔ ایہہ ساڈے دو آرمی جوان ایس جگہ دی نگرانی واسطے ایتھے آئے نیں۔ پاک فوج زندہ باد۔ او رانا اور بکر صاحب اتوں چل کے جناب آ رہے نیں۔ کیا بات اے ایہناں دی یار، اسی تے گھوڑے تے آئے آں لیکن اوہ پیدل آئے نیں۔ میں اوہناں نوں ایس گل دی داد دیواں گا۔ یہ پاکستان کا سوئٹزرلینڈ ہے۔ یہ اشفاق بھائی ہیں، پنجابی آفیشل ٹی وی والے، آپ ان کو اکثر دیکھتے رہتے ہیں۔ یہ پیچھے آپ بادل دیکھ سکتے ہیں پہاڑیوں کے اوپر، ہم بھی ان بادلوں میں آئے ہوئے ہیں۔ ابھی یہ سورج کی تھوڑی سی نشرائی ہے، تو اسے ہم پاکستان کا سوئٹزرلینڈ بولتے ہیں۔ یہ تالاب ہے، یہ گھوڑے، یہ لوگ 14 اگست کی آزادی کو منانے کے لیے آئے ہوئے ہیں۔ سب لوگ انجوائے کر رہے ہیں۔ یہی پاکستان کی آزادی ہے۔ دراصل آزادی کا مقصد تو کچھ اور تھا، لیکن ہم لوگوں نے اسے کچھ اور چن لیا۔ ماشاءاللہ جناب، بہت خوبصورت جگہ اے، بہت اک مزہ کر رہے آں، انجوائمنٹ کر رہے آں۔ ایتھے آن کے پتہ لگدا کہ دل باغو باغ ہو گیا، بہت خوش طبیعت ہو گئی اے۔ اسے سری پائے بولتے ہیں۔ بادل وی نظر آ رہے نیں جناب۔ سری پائے بولتے ہیں۔ یہ QI سے اوپر آتے ہیں کوئی کم از کم 35-40 کلومیٹر، تو یہ ٹریک آتا ہے، اسے سری پائے والا بولتے ہیں۔ 11 توں 5، 1105 کلومیٹر۔ آہو، بندی وی اے۔ رانے دمبے تک کھچ پانی۔ ٹھیک اے، ٹھیک اے، سیو کر دے، سیو کر دے۔ فوٹو بناواں گے جناب اج۔ آئی فون دی جناب بیٹری جیہڑی اے اوہنوں رہ گئی اے 6%۔ آئی فون چ ویڈیو شوٹ نہیں ہو سکدی، ہن اینڈرائیڈ چ ویڈیو شوٹ کرنے آں۔ ہن ٹائم آ گیا واپسی جان دا، پچھے جیپ والے دی بار بار کال آ رہی اے کہ یار اج تہاڈا ٹائم اے پورا ہو گیا۔ لیکن ایہہ اک نی حسین وادی اے، ایہنوں چھڈن دا دل نہیں کر رہیا۔ ساڈا گھوڑے والا وی جناب ریڈی اے، اوہ کہہ رہیا کہ یار چلو چلیے، تہاڈا ٹائم نے پورا ہو گیا۔ واقعی ہی ساڈا ٹائم پورا ہو گیا، اسی بہت زیادہ ٹائم ایتھے ویسٹ کیتا تے ہن ساڈا جانا بندا اے۔ لیکن الوداع، الوداع، بائے۔ صاحب جناب دوست گھوڑیاں تے سوار ہو گئے نیں۔ کیوں کھڑے ہیں؟ آنے جانے ہمیں نہیں پتا کیوں کھڑے ہیں۔ گھوڑے والے جناب، جنہاں نے پہلے گل اوہناں کیتی سی کہ 400-400 روپے آن جان واپسی، لیکن ہن اوہ رپھڑ ڈال رہے نیں، کہہ رہے نیں جی 1200 روپے توں آن جان کیتا سی، لیکن ایہہ ساڈے نال ناانصافی کر رہے نیں۔ اسی پنجاب توں آئے آں، ایتھے رہائشی نیں، لیکن ساڈے نال بہت ناانصافی ہو رہی اے۔ ایہناں نے کہیا سی تہانوں 400-400 روپے لواں گے فی پرسن the آن جان دا، ہن منگ رہے نیں جناب 1200۔ ایہہ بہت زیادتی کر رہے نیں ساڈے نال۔ کسی سے، ہمیں چھ بندے کھڑے ہیں، آٹھویں گھوڑے والے سے پوچھو۔ گل تے سنو، اوہناں نے پیسے اس طرح وی لینے ہوندے۔ گھوڑے والے۔ گھوڑے والے نال جناب پھڈا چل گیا سی۔ پھڈا شڈا مکن توں بعد جناب گھوڑے والے لے کے سانوں جا رہے نیں واپس جتھوں بیٹھے ساں۔ تے ایہہ جناب بہت زیادہ بدل چھا گئے نیں تے نال نال کھہہ کے لنگھ رہے نیں۔ گھوڑے والا جناب جیہڑا بڑی سپیڈاں چ لے کے جا رہیا تے اوہ کہہ رہیا سی کہ جی تسی ساڈے نال زیادتی کر رہے او، اسی اوہنوں کہہ رہے آں تسی ساڈے نال زیادتی کر رہے او۔ لیکن ایہہ کہ اک بہت زیادہ خوبصورت موسم ہویا پیا۔ جناب ایتھے پوری ٹھنڈ جیہنوں آکھی دے نیں، پوری ٹھنڈ۔ ٹھنڈ پوری لگدی پئی اے۔ ایہہ جناب گائیاں نیں، ایہہ ہاڑے ول وی ہے نیں، لیکن سوچن والی گل اے کہ پہاڑاں تے گائیاں پائیاں جاندیاں نیں۔ تور، تور یار، تور۔ پیسے اوہناں کول لے کے دینے، میرے کول پیسہ نئیں کوئی وی یار۔ ہیں؟ حیران ہو گیا۔ واپسی جناب ہو گئی اے۔ اتوں سارے معاملات پھر ترن توں بعد، سری پائی، شنگریلا ٹاپ، سارے پھر ترن توں بعد ہن جناب واپسی، جیپ دا انتظار اے، جیپ لبھ رہے آں۔ ساڈا ڈرائیور ہزاروی اوہ کھڑا۔ حافظ صاحب، حافظ صاحب۔ ساڈا ہزار ڈرائیور اوہ کھڑا یار۔ ہزاروی صاحب۔ ہاں جی بھائی، دسو، مزہ آیا جی کہ نئیں؟ اینڈ لیول دا مزہ آ گیا نئیں؟ سارے ٹور دا مزہ ایتھے آیا۔ تناں دناں مزہ آ گیا۔ ساری جیہڑی پچھے اوہ دوسری ساری ختم۔ ختم۔ ساری محسوسی ختم۔ ماشاءاللہ جی، ہمارے اسلامی بھائی بھی ادھر پہنچے ہوئے ہیں جی۔ اب جا کر کدھر چلے گئے تھے آپ لوگ؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ الحمدللہ۔ بھائی جان، آپ کہاں سے آئے ہیں؟ بہاولپور پنجاب سے۔ جی۔ ماشاءاللہ، آپ کو کیسا لگا یہاں پہ آ؟ بہت پیارا، زبردست۔ اللہ کا شکر ہے۔ مزہ آ گیا۔ قدرت کے خوبصورت حسین نظارے تھے۔ دیکھنے چاہیے۔ بالکل۔ 14 اگست کا دن ہے، وطن عزیز پاکستان کی قدر کیجیے۔ اللہ پاک نے یہاں بے شمار نعمتیں عطا فرمائی ہیں۔ بالکل۔ یقیناً ہم بے قدرے لوگ ہیں، اس کی قدر نہیں کرتے۔ بالکل۔ ہم چھوٹوں کو، بڑوں کو، بوڑھوں کو، جوانوں کو اپنے وطن عزیز کی قدر کرنی چاہیے۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ شکر الحمدللہ جناب، فائنلی اسیں خیر و عافیت دے نال QI جتھوں اسیں بیٹھے سی، اوتھے اسیں پہنچ آئے آں جناب۔ الحمدللہ، اللہ دا کروڑاں ہا بار شکر اے کہ اسیں خیر و عافیت دے نال سب دوست جتھوں اسیں بیٹھے آں، اوتھے پہنچ آئے نیں۔ اور ساڈے نال ساڈے ہزاروی ڈرائیور، بہت ہی نہایت شریف آدمی، اور اللہ پاک ایہناں دی روزی دی مزید برکت عطا فرمائے، اللہ پاک ایہناں نوں لمبی عمر عطا فرمائے۔ بہت نائس آدمی نیں، نائس پرسن، انسان نیں، جیہڑے سانوں ایڈی ٹاپ تے لے کے گئے نیں اور سانوں واپس وی لے کے آئے نیں۔ اسیں اپنے جیہڑا ساڈا ٹائم سی 2 گھنٹے، اوہدے توں 20-25 منٹ اسیں لیٹ وی ساں، لیکن اسیں ڈیسائیڈ کیتا سی، اک پوائنٹ مس کیتا شوگراں، تے بدولت اسیں چھیتی واپس آ گئے آں۔ ٹھیک ہے خان صاحب؟ ٹھیک ہے۔ اب ہمیں کیا کہنا چاہیں گے جو ہمارے دیکھنے والے ہیں، چاہنے والے ہیں؟ آپ بہت اچھے لوگ ہیں جنہوں نے ہمارے ساتھ سفر کیا ہے۔ لیکن ہم نے جو ہمارے پیچھے لڑکے ہیں، انہوں نے بہت شور ڈالا ہے، آپ کو بہت تنگ کیا ہے، ڈسٹرب کیا ہے۔ ڈسٹرب کیا ہے۔ ہم ان کا معذرت چاہتے ہیں ان کی طرف سے۔ Thank you sir. Thank you sir, اللہ حافظ، بہت شکریہ جناب۔ ایہہ جناب اسیں پہنچ آئے آں بالاکوٹ شہر۔ بالاکوٹ شہر دی آبادی تسیں دیکھو، بہت خوبصورت شہر اے۔ چوناں پہاڑاں دے درمیان وچ ایہہ شہر اے، بڑا منفرد، اپنی مثال آپ اے، بہت خوبصورت۔ اور پچھلی رات اسیں ایتھے سٹے کیتا سی۔ رانا صاحب باہر ہو کے ویڈیو شوٹ کر رہے نیں۔ تے ایہہ جناب بدل وی چھائے ہوئے نیں۔ ایہہ ساڈی کوشش اے کہ بارش آن توں پہلے پہلے اسیں پہاڑی علاقے نوں چھڈ دئیے تاکہ سانوں کوئی پریشانی وغیرہ نہ بنے، سلائیڈنگ توں محفوظ ہو کے تے اپنے علاقے چ پجیے۔ ایہہ جی اسیں بالاکوٹ شہر چ پجے آں جناب۔ بالاکوٹ شہر بہت اک زبردست اور خوبصورت شہر اے۔ ایس شہر وچ اسیں پہلے ہی رات والے سٹے کیتا سی، صبح پہلی رات فرسٹ سٹے بالاکوٹ شہر چ اسیں۔ اوہ ہوٹل جیہڑا نظر آ رہیا نا چائے والا، اوتھے اسیں جناب راتیں لنچ کیتا سی، ناشتہ، اپنا کھانا وغیرہ کھادا سی اور چائے وغیرہ پیتی سی۔ ٹھیک اے، تے ساڈا ہوٹل سی جتھے رات سٹے کیتا سی۔ ایہہ جناب اک نال ریور وہہ رہیا تے دریائے کنہار وہہ رہیا۔ اساں دریائے کنہار وہہ رہیا۔ چھلیاں کھان نوں دل کر رہیا سی تے رانا صاحب چھلیاں لے کے آئے نیں جناب۔ ایہہ وادی بہت خوبصورت جناب۔ اسیں لگے آں ہزارہ موٹر تے چڑھ جان۔ ایہہ پچھے جناب وادی، وادی دا ناں سانوں پتہ نئیں اے، لیکن حسین ترین خوبصورت منظر اے جناب۔ بہت ہی خوبصورت منظر۔ ہزارہ موٹر وے تے جناب پجے آں تے بہت تیز بارش ویکھن واسطے ملی اے۔ پچھے جدوں ہزارہ موٹر وے تے انٹر ہوئے آں نا، تے حافظ صاحب نے کہیا سی کہ جی کیا سین ہویا اگر بارش ہوئے تے۔ لیکن حافظ صاحب دی گل جیہڑی اے اوہ قابل قبول ہو گئی اے۔ کوئی کہندے نیں کہ گھڑیاں ایسیاں ہوندیاں نیں کہ گل جیہڑی منہ چوں نکل جائے اوہ قبول ہو جاندی اے۔ تے گل اوہی ہو گئی اے جناب۔ گل قبول ہو گئی اے، بارش ویکھن واسطے مل گئی اے تے بہت تیز اور شدید قسم دی بارش ہو رہی اے۔ اگے توں نظر کوئی چیز نہیں آ رہی ہوئے گی یقیناً، تے بہت تیز بارش ہو رہی اے۔ گڈی وی بڑی بڑی گراج جان دیندی اے۔ ایہہ جناب شہر اے منسیرہ شہر، اپنی مثال آپ، پہاڑاں دے درمیان۔ ایتھے اک خوبصورت واٹر فال، آبشار وہندی اے، امبریلا واٹر فال۔ اوہ انشاءاللہ نیکسٹ پلان، اوہ انشاءاللہ ویکھن جانا اے۔ اسیں ایس ٹائم جناب اسلام آباد موٹروے تے رواں دواں آں۔ شکر الحمدللہ جناب، پہاڑی ایریے توں باحفاظت اسلام آباد موٹروے تے پہنچ آئے آں۔ الحمدللہ اپنی منزل وچ رواں دواں آں تے اسلام آباد رہ گیا کوئی 30 کلومیٹر دے فاصلے تے۔ اور اسیں اجے لنچ وی کرنا اے، ہلکا پھلکا ناشتہ کیتا سی سری پائے توں، اوس توں بعد اسیں کھانا وغیرہ نہیں کھادا ہلے۔ تے ٹائم جناب ہو گیا اے 5، 5:15 the time ہو گیا۔ جناب، اج 14 اگست دا دن اے اور عوام جناب دیکھو کہ عوام دا سمندر اور رش لگا ہویا جناب، ٹریفک بالکل جام ہوئی پئی اے۔ ایس سائیڈ تے ٹوٹلی طور تقریباً 10 کلومیٹر اسیں ویکھدے آ رہے آں، ٹریفک ٹوٹلی طور تے بند اے اور جگہ جگہ تے پاکستانی پرچم لہرایا جا رہیا اے اور عوام پورے جوش و خروش نال 14 اگست نوں انجوائے کر رہی اے، منا رہی اے۔ الحمدللہ اسیں وی اوسے ریلی دا حصہ بن گئے آں۔ اسیں بیسیکلی تے جا رہے آں واپس اپنے پنڈ والی سائیڈ تے، لیکن ایہہ کہ سانوں وی اعزاز حاصل اے کہ پہاڑاں وچ اسیں 14 اگست نوں انجوائے کیتا اے اور بہت ہی مزہ آیا اے۔ ساڈا زندگی دا پہلا چانس اے کہ اسیں ناران کاغان وچ 14 اگست نوں انجوائے کیتا اے اور اوہ یقیناً ساڈا زندگی the last اور پہلا ٹور ہوئے گا جیہڑا اسیں 14 اگست نوں پہاڑاں دے وچ انجوائے کیتا اے۔ تسیں دیکھ سکدے او کثیر تعداد وچ ٹریفک جام اے اور لوکی انجوائے کر رہے نیں 14 اگست نوں۔ کیونکہ ایہہ پاکستان دا عالمی دن اے، مطلب نا 14 اگست 1947 پاکستان معرض وجود وچ آیا سی تے عوام نوں، ہر طبقے نوں، ہر ڈپارٹمنٹ، پورے اوور آل پاکستان دے وچ چھٹی ہوندی اے تے لوک جناب سارا دن جیہڑا نا اوہ ایسے ماحولیات دے وچ رہندے نیں 14 اگست نوں انجوائے کرن واسطے۔ ایہہ سامنے تے بورڈ نظر آ رہیا روات دا، لاہور دا۔ اسیں اپنے ٹریک تے بالکل صحیح جا رہے آں۔ ایہہ جناب روات تے اک ہوٹل تے کھلے آں کھانا کھان واسطے۔ صبح دا ناشتہ کیتا سی تے ایتھے کھانا لگیا کھان۔ ماشاءاللہ بہت اچھا ریسٹورنٹ اے۔ آپے اوہدے کی مار کے آیا، توں آپے اوتھے پتھر کڈھ کے آندا، ایتھے اوہدے سندور لا کے آیا۔ جناب، اسیں پج گئے آں الغنی پٹرول پمپ تے۔ روٹی اسیں کھا کے آئے آں روات توں۔ ایتھے جناب ٹی بریک کیتی، نال گڈی چ تھوڑا تیل شیل گڈی نوں وی پوایا اور تھوڑا فریش ہوئے آں، منہ شونہہ دھوتا اے تے چاہ پین واسطے رکے آں اسیں الغنی پٹرول پمپ تے۔ تے انشاءاللہ اگلا سفر فیر کنٹینیو کرنے آں۔ رات دے وج گئے نیں ایس ٹائم 10 وج کے 40 منٹ۔ اسیں انشاءاللہ ہور 2 گھنٹے چ پج جاواں گے اپنی منزل تے۔